کروڑ وری درجات بلندوں میں شہید حیدر رضوی کویت علی وزیر آباد علی اس لفظ دا ثواب اس شہید دی روح نو پہنچے بھائی گلن خیل پکی علیہ اے میرے سر تے قرآن میرے واسطے چوے تے اس تو اگے میں پڑھا ہی نہ وعدم موسیٰ بنا نقاب نہ تکنے کی بات کر اکبر کو دیکھنا ہے تو چشم حسین لا شاباش علی اکبر دے نوکر زندہ باد بولو